اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 8واں سپارہ اور 13واں رکوع۔ ونادى أصحاب الأعراف، اور پکارن گے جیہڑے اصحاب الاعراف ہن، رجالا يعرفونهم، انہاں لوکاں نوں جنہاں نوں اوہ پہچاندے، بسيماهم، انہاں دے چہریاں نال یا انہاں دیاں علامتاں نال۔ قالوا، انہاں نوں آکھن گے، ما أغنى عنكم جمعكم، کیا تہانوں کوئی فائدہ نہیں پہنچایا تہاڈے جتھے نے؟ یعنی جیہڑے تسی اکٹھے ہو کے سازشاں کردے ہو، رلے آئے ہو اک دوسرے نال اور بڑا جتھا بنایا، لشکر بنایا ہے۔ وما كنتم تستكبرون، اور نہ ہی اس ساز و سامان، مال و دولت نے جیہدی وجہ نال تسی غرور کردے آئے ہو۔ جے اسی پچھلے رکوع وچ وی ایہی پڑھیا نا کہ اصحاب اعراف ہون گے نا، درمیان جنت اور دوزخ دے درمیان وچ جگہ، اوتھے ہون گے اوہ۔ تے اوہ پہلے جنتیاں نوں آواز دے کے پچھن گے، سلام کرن گے تے اور شدید خواہش کرن گے کہ اسی ہن جنت وچ جائیے، اوہ جنت وچ داخل نہیں ہوئے ہونے۔ انہاں دیاں نگاہاں نوں جیہڑا پھیر دتا جائے گا دوزخ دی طرف۔ تے انہاں نوں دیکھن گے اور اللہ اگے دعا کرن گے، یا اللہ، سانوں انہاں نال، ظالماں نال شامل نہ کریں۔ انہاں دے بارے چ دسیا جا رہیا کہ فیر اوہ پکارن گے کہ اصحاب اعراف کون سی۔ ایہدے بارے چ ایہہ ہے کہ بعض علماء فرماندے نیں کہ ایہہ اصحاب اعراف ہون کہ جنہاں دے نیکیاں اور بدیاں برابر رہیاں، اس وجہ نال ایہہ انہاں دا فیصلہ نہیں ہویا انہاں کہ جنت وچ جانا یا دوزخ وچ۔ لیکن زیادہ علماء دا ایہہ رائے ہے ایہدے وچ کہ ایہہ جیہڑا مقام ہے نا اصحاب اعراف، اوہ انہاں دا مقام ہے کہ جیہڑے اللہ تعالیٰ دے انبیاء، شہداء، اولیاء اوہ ہون گے، اچی جگہ تے ہون گے۔ اللہ تعالیٰ نے انہاں دی شان اور فضیلت دوسریاں نوں دسنے واسطے انہاں نوں اچی جگہ تے رکھیا ہونا۔ اس بارے چ ایہہ دو رائے ہن۔ اصحاب اعراف نا، اوہ دوزخیاں نوں آکھن گے کہ تہانوں تہاڈے جتھے نے، لشکر نے تے جیہڑے مال و دولت ہے، اوہنے کوئی فائدہ نہیں دتا۔ أهؤلاء، اے سرکشو، الذين، ایہہ جنتی اوہی نہیں، أقسمتم، جیہڑا قسماں کھاندے ہوئے ہو جنہاں دے بارے چ، لا ينالهم الله برحمة، کہ انہاں دے متعلق تسی قسماں کھاندے ہو کہ اللہ نہیں انہاں نوں اپنی رحمت نال کجھ عطا کرن لگیا۔ ادخلوا الجنة، انہاں نوں تاں حکم مل گیا کہ داخل ہو جاؤ جنت وچ۔ لا خوف عليكم، تہاڈے تے کوئی وی خوف نہیں، ولا أنتم تحزنون، نہ ہی تسی غمگین ہووو۔ اصحاب اعراف جیہڑا دوزخیاں نوں آکھن گے، جنہاں مسلماناں غریباں نوں دیکھ کے تسی قسماں کھاندے ہو، انہاں نوں تاں اللہ تعالیٰ نے کوئی رحمت نہیں دینی، کوئی انہاں تے اللہ نے فضل نہیں کرنا۔ انہاں دے بارے تے اللہ تعالیٰ نے انہاں نوں حکم دے دتا ہے کہ تسی جنت وچ داخل ہو جاؤ۔ تے تہاڈے کتھے نیں جتھے، تے تہاڈے کتھے اوہ ساز و سامان جس دی وجہ نال غرور تکبر کردے ہو تے آکھدے ہو بھئی اسی ایمان نہیں لے کے آنا، تے اسی ایہہ آں، تے اسی اوہ آں۔ ہن کتھے جے سارا کجھ؟ ونادى أصحاب النار أصحاب الجنة، جیہڑے اصحاب النار ہن نا، جیہڑے دوزخی نیں، اوہ آواز دین گے جنتیاں نوں، أن أفيضوا، انڈیلو، دیو سانوں، علينا، ساڈے تے، من الماء، یعنی کجھ پانی ساڈے ول انڈیلو، سانوں دیو، ساڈے تے پاؤ کجھ پانی، أو مما رزقكم الله، یا کجھ کھانا سانوں دیو جیہڑا تہانوں اللہ تعالیٰ نے دتا ہے۔ قالوا، جنتی آکھن گے، إن الله، بے شک اللہ تعالیٰ نے، حرمهما، ایہہ دوئے چیزاں یعنی پانی وی تے کھانا وی، حرام کر دتا ہے، على الكافرين، کافراں تے، یعنی ایہہ ہن تہاڈے تے ایہہ دوئے چیزاں حرام ہیں۔ الذين اتخذوا، انہاں نے جنہاں نے بنا لیا، دينهم، دین نوں، لهوا، کھیل، ولعبا، اور تماشا، وغرتهم الحياة الدنيا، اور جنہاں نوں فریب وچ مبتلا کر دتا اس دنیاوی زندگی نے، اس دنیا دی زندگی نے۔ فاليوم، پس ہن اج دے دن، ننساهم، اسی فراموش کر دتا انہاں نوں، كما نسوا، جس طرح انہاں نے فراموش کیتی رکھیا، بھلا دتا ہے، لقاء يومهم هذا، اس ملاقات دے دن نوں۔ وما كانوا بآياتنا يجحدون، اور جس طرح اوہ ساڈیاں آیتاں دا انکار کردے رہے۔ یعنی اللہ فرماندے نیں کہ دوزخیاں نوں تہاڈے تے ساریاں چیزاں حرام ہن، کیونکہ تسی دین نوں کھیل تماشا بنا رکھیا اور تہاڈی دنیا دی زندگی وچ اتنے مصروف ہو، دھوکے وچ پئے رہے ہو کہ تسی رب دے نہ ایمان لیاندا، نہ سدھے راستے نوں پچھاننے دی کوشش کیتی ہے اور اللہ تعالیٰ دے سارے احکام نوں اس طرح فراموش کیتی رکھیا ہے، جس طرح ہے ہی کوئی نہیں۔ اج جس طرح تسی دنیا چ سب کجھ فراموش کر دتا ہے نا، اج اللہ تعالیٰ دی ذات نے وی تہانوں اسے طرح ہی فراموش کر دتا۔ فراموش اوہ چیز ہوندی ہے کہ جیہڑی اللہ تعالیٰ بھلنے توں پاک ہے۔ ایہدا مطلب ایہہ ہوندا ہے کہ جیہڑی اوہ ہے صحیح ہے، سامنے موجود ہے، لیکن تسی انج ہی جس طرح ظاہر کرواؤ کہ کوئی نہیں۔ اسے طرح اللہ تعالیٰ اج فرماندے کہ تہانوں فراموش کر دتا۔ ولقد جئناهم، اللہ تعالیٰ فرماندے، بے شک اسی لے کے آئے انہاں کول، بکتاب، کتاب، فصلناه، جس وچ اسی واضح کیتا، تفصیل نال بیان کیتا، على علم، علم، هدى ورحمة، ہدایت نوں اور رحمت نوں۔ اوہدے چ ہدایت وی اور رحمت وی، لقوم یؤمنون، اس قوم واسطے جیہڑی ایمان رکھدی۔ یعنی اللہ تعالیٰ نے ہر اک قوم واسطے نبی بھیجیا اور اوہدے نال کوئی نہ کوئی شریعت اور کتاب دے کے بھیجی۔ تے اللہ فرماندے نیں، اسیں کتاب لے کے ایہناں کول آئے اور اسیں اس نوں تفصیل نال بیان کیتا۔ ایہدا معیار رحمت ای، ہدایت ای۔ هل ينظرون إلا تأويله۔ تے اللہ تعالیٰ فرماندے، کافر ہن اس وقت کس چیز دے انتظار وچ ہن؟ یعنی ہن اوہناں کول کتاب موجود ہے، ہر چیز اللہ تعالیٰ نے بیان کر دتی ہے، ہن کیہڑی چیز دا انتظار ہے؟ تے کیا اس چیز دا انتظار ہے کہ جیہڑی قرآن دی دھمکی دتی ہے کہ ایہناں دا کی انجام ہونا ہے؟ تے عذاب دا۔ يوم يأتي، جس روز ظاہر ہووے گا نا تأویلہ، ایہدا انجام یعنی عذاب، يقول الذين، اس دن آکھن گے، نسوه، اسیں تاں بھلے، من قبل، اس توں پہلے، قد جاءت رسل ربنا بالحق، لائے ساڈے کول رب دے رسول حق دا پیغام، تے اسیں تے بھلے رہے ہاں اس دن نوں۔ فهل لنا، تے کہ اج کوئی ہے ساڈے واسطے، شفعاء، سفارشی، فيشفعوا، جیہڑا سفارش کرے، لنا، ساڈے واسطے، أو نرد، یا اسیں واپس بھیجے جائیے، ونعمل، تاکہ اسیں عمل کریے، غير الذي كنا نعمل، اوہ عمل جیہڑے اس دے برعکس عمل کریے جیہڑے اسیں پہلے کردے رہے ہاں، یعنی پہلے اسیں انکار کردے رہے ہاں، پہلے اسیں نہیں ایمان لیاندا، تے اسیں دوبارہ واپس جائیے تے جا کے فیر اس دے یعنی الٹ عمل کریے، یعنی ایمان لے کے آویے، اچھے کم کریے، اللہ نوں راضی کریے، یا ساڈے واسطے کوئی سفارشی ہے جیہڑا اج ساڈی کوئی سفارش کرے۔ قد خسروا، بے شک اوہناں نے نقصان پہنچایا، أنفسهم، اپنے آپ نوں۔ اللہ تعالیٰ فرماندے، اوہناں نے ہور کسے نوں نقصان نہیں پہنچایا، بلکہ اپنے آپ نوں نقصان پہنچایا۔ وضل، اور گم ہو گیا، عنهم، اوہناں توں، ما كانوا يفترون، جیہڑے بہتان اوہ بنھدے رہے۔ دنیا وچ تے جس وقت اوہناں نوں کوئی حق دی طرف بلاندا آیا، حق دی دعوت دیندا آیا، آیتاں پڑھ کے سنائیاں جاندیاں آیاں، تے فیر اوہناں دا مذاق اڈاندے اور ایڈی ایڈی بحث مباحثے کردے، اعتراضات کردے، ایڈیاں ایڈیاں لمبیاں زباناں آیاں۔ لیکن ایتھے ہن ہر اک چیز اوہ ختم، بھل گئے۔ جیہڑے بہتان بنھدے ہن نا، اوہ سارے ایہناں کول گم ہو گئے۔ اوہناں نوں سمجھ آ گئی، یعنی قیامت والے دن دی گل ہو رہی۔ اج اوہناں نوں پتہ لگ گیا، اج کجھ وی نظر نہیں آ، نہ ہی اوہناں دی کوئی زبان چلدی ہے پئی، نہ ہی اوہناں نوں کوئی گل آندی ہے۔ تے اوہ اج آہدن کہ اسیں واپس جائیے، سانوں یا تاں واپس بھیجیا جائے یا ساڈی کوئی سفارش کرے۔ تے اللہ فرماندے، ہن تسیں اپنے آپ نوں نقصان خود پہنچایا، ایہدی سزا جیہڑی ہے تسیں خود بھگتنی۔ وما علينا إلا البلاغ المبين۔ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔